میں کنی شان ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں. میں بڑی جلدی دے نال حدیث پاک پڑھاں گا. حدیث میں پڑھنی ہے نبی دے پتراں دی شان وچ، اور او لفظ پڑھنے نے جڑے مدینے والے دی زبان چوں نکلے نے. کوئی قصہ نہیں، کوئی کہانی نہیں، کوئی واقعہ مینوں نہیں ہوندا تے نہ میں اے آکھنا کہ مینوں فلانی جگہ کوئی بندہ ملیا تے اونے انج آکھیا تے فلاں نے انج آکھیا. میں یا اللہ دا قرآن پڑھنا ہے یا نبی دے پتراں دی شان وچ مدینے والے دا فرمان سنانا. حدیث میں پڑھا، سبحان اللہ کہہ کے دسنا کہ ہن سنی صرف شعراں دے نہیں بولدا، ہن سنی قرآن سن کے بھی بولدا ہے، مصطفیٰ دی حدیث سن کے بھی بولدا ہے. سبحان اللہ. ایک دفعہ محبت نال آکھو عن علی بن ابی طالب وعن معاویہ رضی اللہ تعالی عنہما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حبی و حب اہل بیتی نافع فی سبع مواطن احوالہن عظیمۃ او کما قال علیہ السلام. اور چاہو سبحان اللہ. میرے آقا کریم علیہ السلام کے سلام کا کلمہ پڑھن والے بڑی محبت دے نال سننا، بڑا اہل بیت دا پیار دلاں وچ لے کے سننا. میرے کریم آقا فرمایا لوگو میرے نال پیار کریا کرو، میری اہل بیت نال پیار کریا کرو، میرے علی نال پیار کرو، میری بیٹی زہرا دے نال عقیدت رکھیا کرو، میرے حسن نال پیار کرو، میرے حسین نال پیار کریا کرو. صحابہ یزید آقا دا اجر کی ملے گا. سننا میرے آقا دے غلامو، نبی دی اہل بیت دے نال اسی پیار کریے. اہل بیت دے پیار دی وجہ تو رب اجر کی عطا فرماتا ہے. میرے آقا نے فرمایا دنیا والیو میرے نال پیار کرو، میری اہل بیت نال پیار کرو. آقا ملے گا کہ اجر کی ملے گا. میرے نبی فرمایا حشر اندر، قبر اندر، دنیا اندر، ہر مقام تے، ہر لحظہ، ہر جگہ تے، ہر موقع تے میری تے میری اہل بیت دے محبت فائدہ دیندی ہے. لیکن میرے آقا فرمایا لوگوں 7 مقام ایسے نے، 7 مقام ایسے نے جڑے بڑے بڑے ہولناک مقام ہون گے، بڑے بڑے خطرناک موقع ہون گے. میرے آقا نے فرمایا 7 مقام ایسے نے جنہ 7 مقامات نہ ماں کم آئے گی، نہ باپ کم آئے گا، نہ بیوی کم آئے گی، نہ اولاد کم آئے گی، نہ بجار کم آئے گے، نہ پیر کم آئے گے. میرے آقا نے فرمایا ان 7 مقامات جب کوئی کم نہیں آئے گا، ان 7 مقامات میری محبت بھی کم نہیں آئے گی، میری اہل بیت دا پیار بھی کم آ جائے گا. وہ 7 مقام کیڑے نے بڑی جلدی دے نال حدیث پڑھ کے سناواں گا. پہلا مقام میرے آقا نے فرمایا وَعِندَ الْقَبْرِ وَعِندَ الْوَفَاةِ وَعِندَ الْوَفَاةِ. میرے آقا فرمایا دنیا والیو میرے نال پیار کرو، میری اہل بیت نال پیار کرو. میرے آقا فرمایا 7 مقاماں وچوں پہلا مقام میرے نبی فرمایا جب تیرے تے رضا دا عالم ہوگے، اسرائیل آ جاون، ملک الموت آ جاون، تیری روح برباد کرن دا ویلا آ جائے، تیری روح قبض کرن لگے. اور بڑا کٹھن ویلا ہوندا ہے، بندہ گھبرا جاندا ہے، بندہ ڈر جاندا ہے، بندہ غم زدہ ہو جاندا ہے، تے کوئی کم نہیں ہوندا. میرے نبی فرمایا جدوں موت دا جدوں کوئی کم نہیں ہوندا، موت دے ویلے میرا پیار بھی کم آئے گا، میری اہل بیت دا پیار بھی کم آئے گا.
دوسرا مقام میرے آقا فرمایا وَإِلْدَ الْقَبَرِ وَإِلْدَ الْقَبَرِ وَإِلْدَ الْقَبَرِ میرے نبی فرمایا جب تیرا جڑا ہے وصال ہو جانا ہے تیرے گھر والے تیرے عزیز و قرب تیرا جنازہ ادا کر کے جب منا من مٹی دے تھلے دفن کر کے آ جاتے نے میرے نبی فرمایا ٹوٹ ڈونیاں شکلاں والے تیرے قبر دے اندر فرشتے آ جاندے نے تینوں اٹھا کے بٹھان کے تیرے کولوں سوال کرن گے میرے آقا فرمایا انہاں نوں ویکھ کے بندہ تنہا ہوندا ہے اکیلا ہوندا ہے بندہ ڈر جاندا ہے بندہ گھبرا جاندا ہے میرے نبی فرمایا اے دنیا والیو میں اعلان کرنا وا میرے نال پیار کرو میری اہل بیت نال پیار کرو قبر اندر تیری ماں نہیں جانا میرے باپ نہیں جانا میرے بہنا نہیں جانا میرے بھیرا نہیں جانا تیری بیوی تے اولاد نہیں جانا تو قبر اندر تو کلا ہوے گا گھبرایا ہوے گا کوئی نال نہیں جاوے گا اس ویلے قبر اندر میرا پیار بھی آئے گا میری آل دا پیار بھی آ جائے گا تیسرا مقام میرے نبی فرمایا وَإِلْدَ النُّشُورِ جدو قیامت والا دن قائم ہوئے گا سور پھونکیا جائے گا قبراں وچوں مینوں تے تینوں اٹھایا جائے گا میرے نبی فرمایا اس ویلے بھی میرا پیار کم آئے گا میری اہل بیت دا پیار کم آئے گا چوتھا مقام وَإِلْدَ الْكِتَابِ جدو تیرا نام اعمال تیرے ہاتھ وچ دتا جائے گا کسے دا نام اعمال لائے ہاتھ وچ دتا جائے گا کسے دا نام اعمال لائے ہاتھ وچ دتا جائے گا میرے آقا فرمایا جدو نام اعمال تیرے ہاتھ وچ دین دا لایا جائے گا اس ویلے بھی میرا پیار کم آئے گا میری اہل دا پیار کم آئے گا پنجواں مقام میرے نبی فرمایا وَإِلْدَ الْحِسَابِ وَإِلْدَ الْحِسَابِ جدو حساب کتاب دا ویلا آئے گا تیرا حساب لیا جائے گا کسے دا حساب نرمی نہ لیا جائے گا کسے دا حساب سختی نہ لیا جائے گا میرے نبی فرمایا ابھی بڑا دردناک ویلا ہوئے گا بڑا ہولناک منظر ہوئے گا میرے نبی فرمایا حساب دے ویلے جی میرا پیار کم آئے گا میری اہل بیت دا پیار کم آ جائے گا اور چھواں مقام میرے نبی فرمایا وَإِلْدَ الْمِيزَانِ میزان لگ جائے گا ترازو لگ جائے گا رکڑی لگ جائے گی تیرے عملانوں تولن و بیلا ہوئے گا میرے نبی فرمایا جدے گناہ زیادہ وہ دوزخ وچ جائے گا جدے یا نیکیاں زیادہ وہ جنت وچ جائے گا بندہ گھبرا جائے گا پریشان ہوئے گا غمزدہ ہوئے گا اگر گناہ بد گئے دوزخی بن جاواں گا میرے نبی فرمایا اس ویلے کوئی کم نہیں آئے گا جب میرا پیار کم آئے گا جب میری آل کا پیار کم آئے گا حدیث کا آخری جملہ ستواں مقام میرے آقا نے فرمایا وَإِلْدَ الصِّرَاطِ وَإِلْدَ الصِّرَاطِ میرے آقا فرمایا صراط کا پل لگ جائے گا بال نالوں باریک ہوئے گا تلوار نالوں تیز ہوئے گا 500 سال کی چڑھائی 500 سال کی ہموار جگہ 500 سال کی تلوار 1500 سال کا مسافت ہوئے گی میرے آقا فرمایا کوئی بچ گرے گا کوئی کھیتے کھا کے گزرے گا کوئی تیزی نال گزر جائے گا بڑا ہولناک پل صراط کا منظر ہوئے گا نہ باپ کم آئے گا نہ ماں کم آئے گی نہ اولاد کم آئے گی نہ تیرے یار تیرے کم آئے گے کوئی بھی کم نہیں آئے گا اس ویلے بھی کوئی کم نہیں آئے گا یا میرا پیار کم آئے
یا میری اہل بیت دا پیار تمہیں آ جائے گا. تسی سبحان اللہ آکھو تے دوسری حدیث پڑھا. حدیث واسطے بولو سبحان اللہ. انہاں نال پیار کریے تے رب اجر کی دیندا ہے. ایویں تے نہیں ساری رات بیٹھ کے نعرے مار دے تے لنگر کھاندے تے پکاندے. دی وجہ کی ہے؟ حدیث سننا ذرا. عن جعفر بن محمد عن أبيه وعن جده قال سمعت رسول الله صلى الله عليه وسلم وهو يقول من أحبني وأحب هذين وأحب أباهما وأمهما كان معي في درجتي يوم القيامة أو كما قال عليه السلام. حضرت امام جعفر صادق جڑا امام جعفر صادق نو جاندا او بولے سبحان اللہ. امام جعفر صادق فرماتے ہیں آپ اس حدیث راوی نے آپ نے فرمایا میں اپنے بابا امام محمد باقر کو سنیا. امام باقر فرماتے ہیں میں اپنے بابا بیمار کربلا امام زین العابدین کو سنیا. امام زین العابدین فرمایا میں اپنے بابا کربلا دے حسین حضرت امام علی مقام امام حسین ابن علی کو سنیا. مولا حسین لجپال نے فرمایا میں اپنے کلہ دنال اپنے بابا علی شیر خدا تاجدار حلاقہ مشکل خوشا علی پاک کو سنیا. علی پاک نے فرمایا میں علی میرا کلہ دنال اپنے نبی کو سنیا. میرے آقا نے اپنے پترانوں اپنی گود میں بٹھایا. میرے آقا نے فرمایا لوگوں من احبنی جنہیں میرے نال پیار کیتا احب ہذین جنہیں انہاں دعا دے نال نبی حسن نال پیار کیتا حسین نال پیار کیتا جنہیں میرے دعا پتراں دے نال پیار کیتا جنہیں انہاں دے بابا علی نال پیار کیتا انہاں دی اماں جان سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ نشرہ منورہ عتیقہ عفیفہ منیفہ عالمہ معلمہ محدثہ مفکرہ حافظہ قاریہ نبی دے جگر دا ٹکڑا حسنین دی اماں جان سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دے نال پیار کیتا. میرے نبی فرمایا جنہیں میرے نال حسن نال حسین نال علی نال زہرا نال پانچ تن نال پیار کیتا وہ قیامت والا دن ہوئے گا جنت وچ جائے گا. کان مائی فی درجتی یوم القیامہ جنت اندر میرے درجے تے میرے نال ہوے گا. میرے نبی دے غلاموں حدیث دا جملہ سن کے اج اہل بیت نال پیار کرن والا ہر نوجوان ہر بزرگ بولے گا ہر بچہ بولے گا اپنے عقیدے تے فخر کرے گا اپنے مقدرہ تے ناز کر کے سبحان اللہ آکھے گا ہاتھ چک کے بولے گا میرے نبی دے دیوانیوں اسی اج نبی دے پتراں دے پیار وچ محفل سجا کے ایتھے بیٹھے ہوئے ہاں نبی دے پتراں دا ذکر سن کے راضی ہو رہی ہیں. میرے تے تیرے واسطے میرے آقا دا جملہ ہے. میرے نبی فرمایا جنہیں میرے نال جنہیں حسن نال حسین نال علی نال زہرا نال پانچ تن نال پیار کیتا میرے آقا فرمایا جنت اندر جتھے میں ہوواں گا وہ بھی میرے نال ہی ہوے گا. اے اجر